أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے، درود و سلام امام الانبیاء امام الحرمین شفیع المسلمین رحمت للعالمین امام کائنات جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ اللہ رحیم و کریم دا یہ بہت ہی بڑا احسان ہے، او دا فضل ہے، او دا کرم ہے، اس مالک دی رحمت ہے کہ جس مالک نے منوں اور توانوں جمعہ پڑھن دی توفیق عطا فرمائی ہے، اور دلی دعا ہے کہ جو کچھ میں بیان کرا اور تسی اس جمعے دی اندر سنو، اللہ میرا سنانا تے تہاڈا سننا اللہ اپنے دربار اندر قبول فرمائے، اور سن سنا کے اللہ عمل کرن دی بھی توفیق نصیب فرمائے۔ جمعہ پڑھن دا صحیح طریقہ میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے دسیا۔ T20 میچ ہے، پچھے دنوں لوکی ویندے رہنے ہیں، LCD لگیاں سن تے LCD دے بالکل سامنے بہندے سی۔ میں نہیں مانتا کہ کوئی بندہ LCD دی سائڈ دے ہو کے بہندا ہے۔ دنیا دا کوئی کام اسی دیکھنا ہوئے تو سامنے بہنے، جمعہ پڑھنا ہوئے سائڈ تے نہیں بیٹھنا چاہیے، نبی پاک نے منع کیتا ہے۔ اور تمہیں میں یہ دس رہا کہ نبی پاک دا فرمان ہے خطیب دے سامنے آ کے بیٹھنا چاہیے۔ اتنے میرے کول آؤ نا، تسی سارے چاچے میرے بھائی جی نے سارے سامنے آؤ، سامنے بیٹھو، بعد وچ آن والے سائڈاں تے بہندے نے، جڑا پہلے میرا بھائی آ گیا وہ سامنے آ کے بوے۔ اللہ پاک جی تہاڈے سبنا دا بیٹھنا اپنے دربار اندر قبول فرمائے۔ جس آیت کریمہ نو میں اس وقت تلاوت کیتا، اللہ رب العزت نے اپنے پیغمبر دے اخلاق اور آپ دی سیرت دے متعلق اس آیت کے اندر دسیا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے اپنے صحابہ نو فرمایا، میرے صحابیو دو چیزاں دی مینوں گارنٹی دے دیو تے میں تمہوں جنت دی گارنٹی دینا۔ سبحان اللہ۔ نبی پاک نو صحابہ کہن لگے آقا وہ کہڑیاں دو چیزاں نے جی تسی گارنٹی منگدے؟ تے نبی پاک نے فرمایا میرے صحابیو ایک تے اپنی زبان دی حفاظت کر لو، مندا نہیں بولنا، جھوٹ نہیں بولنا، اس زبان تو اپنے دوسرے بھائی نو تنگ بھی نہیں کرنا، اور دوسری چیز آپ نے فرمایا کہ شرم گاہ یہ مینو ضمانت دیو،
جس طرح اللہ ذو الجلال نے تمہیں پابند کیتا ہے اسی طرح پابند رہنا ہے۔ فرمایا یہ دو چیزاں سنبھال کے تسی رکھ لو تے میں محمد تمہیں دنیا تے جنت دے ٹکٹ عطا فرما دینا۔ جنت ایویں نہیں مل جاتی، کسی گل نال ملتی ہے۔ اسی تے جنت 10 روپیہ پیچھے بنا لیے، 5 روپیے کوئی مسجد دے دے اسی انہوں بھی جنت جنتی بنا دینے ہیں، کوئی 100 روپیہ دے دے وہ بھی جنتی ہے، وہ 1000 دے دے تا بھی جنتی ہے۔ یہ روپیہ تے 100 تے 1000 جنت نہیں بلکہ نیک اعمال کرنا جنت ملنی ہے۔ جو میرے پیغمبر اسلام نے بتلایا ہے، آپ نے فرمایا، مشہور حدیث ہے، نبی پاک فرماندے نے کہ میری امت دے لوگوں 4 کام تسی زمین تے کرنے نے۔ کنے کام کرنے نے؟ 4 کام۔ فرمایا 4 کام تسی کرو زمین تے میں تمہوں جنت کی ضمانت دینا۔ نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ کہندے نے سونیا وہ 4 کام کہڑے نے جڑے تسی سانو کہندے ہو؟ آپ نے فرمایا سب تو پہلے افشوا السلام واطعموا الطعام واصلوا الارحام صلوا باللیل والناس نیام۔ آپ نے فرمایا کہ سلام نو عام کر دیو، تمہیں کوئی جاند ہے تد بھی سلام کہنی ہے، نہیں بھی جانتا تد بھی سلام کہنی ہے، مسکیناں نو بھکھیاں نو کھانا کھلانا ہے، اور اس تو بعد صلہ رحمی کرنی ہے، رشتہ داریاں قائم کرنی نے۔ اور میرے پیغمبر اسلام نے فرمایا کہ رات جدو ساری دنیا ستی ہوئے تے تساں میری دنیا دے اوتے مسجد دے اپنے میرے گھر دا دروازہ کھول کے مسجد دے اندر آ جانا ہے۔ جی اینی فرصت نہ ملے اپنے گھر وچ مصلی ڈا کے تہجد دی نماز پڑھنی ہے۔ تے نبی پاک نے فرمایا دنیا تے میرا امتی اے 4 کام کر لوے تدخل الجنت بسلام، اللہ انہوں سلامتی والی جنت دا مہمان بنا دے گا۔ یہ 4 کام کرنے نے تے تینوں مینوں اللہ جنت دا مہمان بنا دے گا۔ اللہ اللہ میرے بھائی رب دا قرآن کہہ رہے ہیں، نبی پاک بھی پیاری زوجہ محترمہ ہے، ماں دی سیدہ عائشہ صدیقہ طاہرہ عابدہ زاہدہ مزکیہ۔ ماں جی دے کول ایک بندہ آ کے آندا ہے، امی جان مینوں دسو نبی پاک گھر چ گفتگو کس طرح کرتے سن، آپ دا بولن دا طریقہ کی سی؟ تے ماں جی ایسا فرمادیاں نے پترا قرآن نہیں پڑھیا؟ جی ماں جی قرآن میں پڑھیا۔ فرمایا کان خلقہ القرآن، اللہ نے سورہ فاتحہ دی الف تو لے کے سورۃ الناس دی سین تک یہ سارا قرآن ہی نبی پاک دا اخلاق بنا چھڑیا ہے۔ جنہیں قرآن پڑھیا وہ نبی دا اخلاق سمجھ آ جائے گا۔ اللہ اللہ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ کو ایک صحابی آیا، آ کے میرے محبوب سامنے بیٹھ جاتا ہے تے میرے تے تیرے پیر و مرشد جناب محمد آقا دا نام ہے۔ نبی پاک فرماندے نے جیڑا میرا نام پاک سن کے چپ کر لیندا ہے او دے تے لعنتاں وسدیاں نے، تے جیڑا میرا نام پاک سن کے درود پاک پڑھدا ہے اللہ 10 نیکیاں دیندے نے، 10 درجے بلند کر دیندے نے، تے اللہ 10 رحمت اس بندے تے نازل فرما دیندے نے۔ میرے تے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم جو میرے محبوب تشریف فرما نے آ کے ایک بندہ میرے نبی نو کہن لگا آقا سونیا جی کی کہنا چاہنا پترا؟ آخیا محبوبہ فلانے محلے اندر فلاں پنڈ دے اندر آقا سونیا ایک بی بی بڑیاں نمازاں پڑھدی ہے، او بڑے تہجد پڑھدی ہے، صدقے خیرات بھی کردی ہے، پر محبوب سونیا وہ دی زبان بڑی گندی ہے، او دے محلے والے بھی او دے تو تنگ نے۔ آقا سونیا سارے پنڈ والے او دیاں بدخویاں کر دینے۔ آقا فرماندے نے ایسی بی بی تے ایسا مرد پاویں جنیاں مرضی نمازاں پڑھے، جنہیں مرضی روزے رکھے، جنہ مرضی قیام کرے، جنہیں مرضی نیکیاں کردا رہے، آپ فرماندے نے او
دا اخلاق چنگا نہیں، وہ دی زبان چنگی نہیں، تے میرے محبوب علیہ السلام فرماندے نے یا فنار، ایسی بی بی تے ایسا مرد جہنم دا بالن بن جائے گا۔ تے میرے آقا نو کہندا سونیا ایک ہور بی بی ہے بڑی نیک تے اللہ والی ہے، آقا سونیا ایڈے لمے چوڑے قیام تے کوئی نہیں کردی، محبوبہ اینے لمے صدقے خیراتے نہیں کردی، فرض بھی پڑھدی ہے تے فرضی روزے بھی رکھ دی ہے، کوئی وہ دروازے تے آ جائے ویلا تے خالی انہوں نہیں موڑ دی۔ آقا سونیا وہ دی زبان ایڈی کو چنگی ہے، اینا کو اچھے انداز نال پیش ہوندی ہے، آقا او دیاں تعریفاں تے بچہ بچہ کردا ہے، ہر کسے دے منہ وچوں دیاں تعریفاں دے پھل باندے نے پے، تے میرے محبوب فرماندے نے ایسی بی بی تے ایسا مرد جدا اخلاق چنگا ہے، نمرا مسجد والے تھروگے والے دے باسیو لاہوریو میرے محبوب دا فرمان سن دے جایا جے، آقا فرماندے نے ایسی بی بی جدا اخلاق چنگا ہے، چنگے اخلاق دی وجہ تو اللہ انہوں جنت دا داخلہ عطا فرما دے گا، چنگے اخلاق دی وجہ تو جنت دا مہمان، اور بی بی بھی بن گئی ہے، اور بندہ بھی بن گیا ہے، جدی زبان اچھی ہے اچھے انداز نال پیش ہوندا ہے، حالی بھی نہیں ہو سمجھیا میرے تے تیرے پیر و مرشد جناب محمد آقا دا صحابی ہے، اللہ اللہ نبی پاک دے کول آیا، آپ فرماندے لا تسبن احدن، اے میرے صحابی کسی نو گال نہیں کڈنی بلا وجہ گال کڈن لگی ہے، سانو راہ ٹھڈا آ گیا تا اسی گال کڈ دینے، سانو اگر تھوڑی جنی کوئی چیز لگ جائے تا گال کڈ دینے، اندھیری آ جائے تا ساری زبان چ کوئی نہ کوئی ایسے الفاظ نکل جاندے نے، اگر اٹ وجے تا جے اگر کوئی ساڈے نال موڈے نال موڈا لگ جائے تا اسی چھوٹیاں چھوٹیاں گلاں تو غصہ کر جاندے ہیں، ایویں لا تسبن احدن بلا وجہ کسی نو مندا نہیں بولنا، تے نبی پاک دا صحابی اج اپنے غلام نو مار رہا ہے، تے آقا فرماندے نے اپنے غلام نو مار رہا کیوں مارنا ہے پیا، اندر سونیا اے مینوں بڑا تنگ کردا ہے، بار بار غلطیاں کردا ہے، تے آقا فرماندے نے ہے وہ بھی انسان ہے تے تم انسان ہے، وہ کوئی فرشتہ تے نہیں جڑا غلطی نہ کرے، تے آقا فرماندے نے اللہ کو ڈر جا، انہاں غلاماں تے ظلم نہ کریا کر، انہاں غلاماں تے ظلم و ستم نہ کریا کر، انہاں نہ ماریا کر، آقا فرماندے نے غلام تیرا جنی واری مرضی غلطی کرے در گزر کر لیا کر، محبوب سونیا میں ایک دیہڑی وچ اپنے غلام تو کنی واری در گزر کراں، تے میرے محبوب فرماندے نے تیرا متحد تیرا غلام تیرا نوکر تیرا ملازم ہے، دیہڑی وچ 100 بار بھی غلطی کرے تے 100 بار بھی معاف کر دیا کر، میرے محبوب اتنا پیارا اخلاق ایسی سیرت نو مینوں دس رہے ہیں، تے نبی پاک دا صحابی کہندا ہے میرے دل وچ رب دا ڈر آ جاندا ہے، میں اپنے پیغمبر نو فرمایا سونیا محبوبہ تسی جو مینوں آرڈر دیندے ہو میں وہی کراں گا، آقا میرے واسطے کی آرڈر ہے، آپ فرماندے نے غلام نو آزاد کر دے، اندا محبوب سونیا مینوں اللہ واسطے آزاد کر دیتا ہے، آقا فرماندے نے تو اینوں آزاد کیتا ہے ادھروں رب نے تینوں بھی جہنم تو آزادیاں عطا کر دتیاں نے، تینوں جنت دے سرٹیفکیٹ مل گیا نے، میرے محبوب علیہ الصلوۃ والسلام دا پروانہ کہندا ہے جدوں میرے محبوب نے نصیحت کی تھی میں پھر اس تو بعد کسی نو مندا نہیں سی بولیا، حالی بھی نہیں ہو سمجھیا، خود میرے تے تیرے پیر و مرشد جناب محمد آقا نا جدو 40 سال دی عمر جدو آپ نے نبوت ملی تے نبی پاک نے صفا پہاڑی تے چڑھ جاندے نے، اللہ اللہ جدو آپ صفا پہاڑی تے چڑھے آپ نے سارے مکے والے اکٹھیاں فرمایا، آپ فرماتے نے مکے والے سارے جمع ہو جاؤ، چاچے بھی آئے دادکے بھی آ گئے چاچیاں بھی آ گئی کزن بھی سارے ہی آ گئے، میرے محبوب سامنے مجمع لگ گیا تے پہلی توحید دا اعلان میرے محبوب کرن لگے، پہلی دین دی گل انہاں مکے والے سنان لگے نے، تے آقا نے جدو انہاں نو بلایا سارے دے سارے سامنے نے تے
نبی پاک فرماندے نے صحیح بخاری تے مسلم دی حدیث ہے جلد نمبر پہلی تے کتاب الایمان ہے نبی پاک اپنے سارے رشتہ داراں سامنے کھلو کے انج سامنے بازو نصیحت کرن لگے نے آقا فرماندے نے حل وجدتمونی صادقاً او کاذبا مکے والیوں میں 40 سال دی زندگی گزاری ہے مینوں دسو میں سچا ہاں یا میں جھوٹا ہاں تے میرے محبوب علیہ السلام نو سارے جواب دیندے نے ما جربناک الا صادقا امینا آقا فرماندے نے سامنے کھڑے نے تے میرے محبوب نو دس دینے سونیا 40 سالاں دی زندگی وچ اسی تیری زبان تو کوئی غلط لفظ نہیں سنیا تو سچا ہے امانت دار بھی ہے تے دیانتدار بھی ہے سارے تعریفاں کر دینے سارے تعریفاں کر دینے تے میرے محبوب فرماندے نے مکے والےو میں اگر تانوں سچی گل ہی کرن لگا وا میں تانوں آکھاں اے پہاڑ دے پیچھوں ایک بڑا بڑا لشکر تواڈے تے حملہ کرن والا ہے دسو میری گل تسی منو گے یا نہیں منو گے سارے دے سارے جواب دیندے نے اسی تیری گل من لواں گے تے آقا فرماندے نے پھر اے کیوں نہیں مندے جو میں تانوں کہہ رہا ہاں لا الہ الا اللہ مکے والے لا الہ الا اللہ پڑھ لو تسی جنت دے اندر داخل ہو جاؤ گے تملک العرب والعجم اللہ تانوں عرب و عجم دی بادشاہی عطا فرما دے گا میری تے تسی گل کیوں نہیں ماندے اوہی جڑے تھوڑی دیر پہلے آندے سن تو سچا ہے تو امانتدار ہے تو دیانتدار ہے جدوں اینی گل سندے نے انہاں مجمع دے وچوں نبی پاک دا چاچا ہے او دا نام ابو لہب ہے انج کھلوتا تے میرے محبوب نو آندا تبلک یا محمد تیرے معاذ اللہ ہاتھی ٹوٹ جان تے میرے محبوب ایدی گل دا جواب سن کے آقا دا دل بڑا زخمی ہو جاندا ہے ادھر اللہ ذل جلال نے فرمایا اے میرے سونے محبوبا ایدی گل دا تسی جواب نہیں دینا جو آندے نے کئی جان تساں چپ کر کے دی گل سننی ہے میں اس بے ایمان لانتی دا آپ ہی جواب دیواں گا آقا اپنی جگہ تے بیٹھے نے ادھر جبریل اللہ دا قرآن لے کے نبی پاک دے کول چلدے نے آندے نے سونیا رب نے ابو لہب دے بارے پھر تواڈے والوں جواب دیتا ہے کی جواب آیا آواز آندی ہے بسم اللہ الرحمن الرحیم تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد اے میرے سونیا محبوبا قیامت دی ابھی وارا تک تیری امت دے وچوں حافظ قرآن بھی قرآن پڑھن گے تیرے نمازی بھی قرآن پڑھن گے نماز پڑھن والے بھی قرآن دیا تلاوتاں کرن گے جدوں یہ صورت آن گے لعنتاں ابو لہب تے قیامت تک پیندیاں رہن گیاں اللہ اللہ فرمایا قیامت تک سونیا لعنتاں پیندیاں رہنیاں پر تسی چپ کر کے دیا جے تساں جواب نہیں دینا اللہ اللہ دیکھ لو لعنتاں پی رہی ہیں انہیں ایک دفعہ آکھیا سی میرے محبوب مکی اندر کھلو کے ہن قیامت تک ابو لہب دا مال بھی وبال او دی اولاد بھی او دی عورت بھی او جہنم دے اندر او سڑدا پیا قبر اندر تک بھی عذاب ہے او دے ہاتھ ٹٹن دیاں لعنتاں قیامت تک پی رہی نے ابو لہب دے اوتے اللہ اللہ میرے محبوب علیہ السلام پہاڑ تے کھڑے نے تے انداز کی ہے مولانا شمشان دعا کر اللہ بابے بھی قبر نور منور فرمائے تو میرے پاپا جی ترجمہ کر دیں فرماندے نے میں صدقے نبوت دا اعلان کر کے میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے پونڈان دی کھکھر ہلائی یہودی
سائی رانی ترانی مکی ہاشمی ہندی چینی ملائی بنے سارے دشمن لہو دے پیاسے بنے سارے دشمن لہو دے پیاسے پڑھو مارو مارو دہائی دہائی تو نبی پاک دا جرم کیے مصطفیٰ دا قصور کیے اے ساڈے علامہ دا بے ادب جمیا اے ساڈے بزرگاں دا بے ادب جمیا لئی پھر دا اکو خدا دی خدائی بھلا یار خلقت لکھاں کروڑا کوئی خدا ہے کوئی گل کم دیے اسی اپنے بزرگاں تو پت منگنے نتیجہ نکلدا کڑی جم دیے وہ تو کلا ہی کئی جانا سارا کچھ وہی کردا پر سونیا سانو تیری گل کوئی سمجھ نہیں آندی آقا خاموش نے ایتھوں ٹرے آقا طائف دی وادی وچ ٹر جاندے نے اینج طائف والیاں نوں کٹھیاں کر لیندے نے آقا فرماندے نے طائف والیو ان النبی لا کذب وان ابن عبد المطلب طائف والیو میں اللہ دا سچا نبی بن کے آیا میں جھوٹا نبی نہیں جے تے میں شیر بہادر پاک دا شیر بیٹا ہاں اللہ اللہ تے طائف والے بچے بھی نے عورتاں بھی نے سارے جمع ہو جاندے نے انج گلیاں تے چوکاں چ کھلوتے نے انج میرے محبوب جدوں انہاں نوں دین دی تبلیغ کردے نے نمرا مسجد والے ہو دروگے والے دیوبندی ہو لاہوری ہو میرے محبوب علیہ السلام انج چوک وچ کھلو کے آقا انہاں نوں دین دی تبلیغ سناندے نے انہاں نے بجائے گل سنن دے تے میرے محبوب دے پتھر برسانے شروع کر دیتے ہیں اللہ اللہ تیرے کول خطیب آندا ہے تو اندے تے پھلاں دیاں پتیاں نچھاور کر دینا اوندا تو استقبال بڑا کرنا ہے اے وی ایک خطیب ہے کہ جڑا دین دی تبلیغ کرن واسطے جا رہا ہے ایدے اوتے پھل نہیں سٹے جا رہے اینوں کوئی جناب پھلاں دیاں پتیاں استقبال نہیں کردے بلکہ خود میرے محبوب نو پتھر مار دینے تے آقا ٹر دینے اگے اگے ٹرے تھے تاریخ والے لکھے میرے محبوب نو پتھر وجدا ہے آقا دوڑ دے نہیں بلکہ آرام آرام نہ چل دینے تے انداز کیے میرے محبوب نے اپنے ہاتھ جھکے میں آ فرماندے نے اللہم اہد قومی وَإِنَّهُمْ لَا يَعْلَمُونَ اللہ مینو مار دے میں اللہ مینو تنگ کر دے میں اللہ مینو نہیں سمجھ دے اللہ میرے مقام نہیں سمجھ دے اللہ میرے مرتبے نو نہیں سمجھ دے مولا مینو نہیں جان دے اللہ اے نہیں مان دے چل انہاں دیاں نسلاں چوں ہی اپنا تابعدار پیدا فرما دے تے آسمان تو آواز آندی ہے سونیا جڑے تینوں پتھر مارن والے نے جڑے تینوں تانے مارن والے نے انہاں دا نام ختم ہو جانا ہے قیامت دیاں دیواراں تک نام گونجنا ہے سونیا تیرا گونجنا ہے تے مولا فرماندے نے اے چار چویرے پیاں سونے دیاں تمانی اے چار چویرے پیاں دعا کر اللہ پیغمبر دا سچا تابعدار بنا دے سمجھ آ رہی ہے نا انشاءاللہ سپیکر تو بغیر ہی انشاءاللہ آواز بڑی ہے اللہ اللہ تے آقا نا آرام نال ٹردے نے تے اللہ فرماندے نے سونے پریشان نہیں ہونا چار چویرے پیاں سونے دیاں تمانی خلق میٹھا سو شاد کر دیتا تمانی اللہ دے لیا بے موقع میں قدم جا چمانی ہو جائے شمشان میں اٹھے اج فضل غفار دا نام
محمد والا فرماندے نے اندر ورفانا وعدہ کیتا رحمان نے فرمایا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک. کیا دیو اللہ تیرے میرے سینے نو قرآن دے نور نال منور فرمائے. میرے بھائیو جمعے سنیا کرو تقریرا سنیا کرو پر خطیب وہ سنیا کرو جہاں رب دا قرآن بھی بہتا پڑھتا ہوئے. یہ تو نہیں نا ممبر تے کھلو کے جگتا مار جائے ممبر تے کھلو کے کنجر والے کام کر جائے یہ کام نہیں چنگے. سیرت میرے مصطفیٰ دی ہے اپنے پیغمبر دی سیرت دیکھو کہ میرے مصطفیٰ نے تواڈے میرے تک دین کس طرح پہنچایا. اللہ اللہ رب دا قرآن آندا ورفعنا لک ذکرک اندر ورفعنا وعدہ کیتا رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنے جہان نے نبیاں تو وکھرائی پایا شان سلطان نے اج کر کر پہنچیا ویکھو نام سرکار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم. آقا نے ہاتھ اٹھائے آپ فرماندے نے اللہ یہ نہیں نہ مانتے چل انہاں دی نسلاں چو اپنا تابع دار بنا دے. اج ویکھ لو طائف دے اندر اوتھے ہر جگہ تے میرے مصطفیٰ دا ذکر بلند ہو رہا ہے. اللہ اللہ اے دین میرے تواڈے تک ایویں تو نہیں نہ پہنچیا. ساڈے کول کوئی بندہ موٹر سائیکل لائیے نا تے کہ اسی کسی کو موٹر سائیکل لے جائیے موٹی مثال تے مانگ کے کوئی چیز لے جائیے اسی وہ قدر نہیں کرتے پیسے ساڈے لگے ہی نہیں. جی کوئی سائیکل ہے موٹر سائیکل گڈی لے جاتا انہیں توڑ بھن کے چیز واپس کر جاتا سوری کہہ کے جان چھڑا لینا. اور جہے بندے نے پیسے تکلیف انہوں ہو رہی ہے یار میں پیسے بھرے نے نقصان کر گیا. اور دوسرا ساری اپنی ذاتی چیز کوئی منگن واسطے آ جائے نا تو اسی 100 بہانے کری دیں ابل تو دئی دی نہیں پھر اسی بڑے بہانے کر کے پھر دئی دی کیوں سارے پیسے لگے. ہوں یہ کہ مصطفیٰ اور آپ کے صحابہ انہیں دین پہنچایا قدر ہے انہوں نے مار کھدی ہے جسم چھلنی کروایا بچے سبا کروائے نے عورتیں اپنے مال وقت وطن مال دی ساری قربانی دیتی ہے تے انہاں نو قدر ہے کہ دین کنوں کہندے نے تینوں مینوں مفت اندر ملے ہے تاں ہی ساڈیاں مسجداں ویران نے. دعا کر اللہ مسلماناں دے دل دی اندر پیغمبر دی محبت پیدا فرما دے. اللہ اللہ نبی پاک نے دعا کر دیتی اللہ نے قبول فرما لی. حال ہی نہیں سمجھیا میرے پیغمبر نا بیت اللہ اندر تشریف فرما نے الرحیق المختوم کتاب ہے مولانا صفی الرحمان مبارک پوری رحمت اللہ علیہ انہاں اپنی کتاب اندر واقعہ نقل فرمایا کہ ایک قبیلہ سی ازد او دے اندر ایک حکیم سی او دا نام سی زماد. اس زماد حکیم ازد قبیلے دا انہاں کو اعلیٰ قسم دا انہیں کو نسخے سن اس بندے کو تاریخ والے لکھی ہے کہ زماد دوائی ایسی دیندا سی اگر کسی بندے دا دماغ پاگل صحیح نہیں مینٹل بندہ یہ دوائی دینا اللہ شفا دے دینا. کسی بندے دا بازو نہیں سی صحیح دوائی دینا سی اللہ شفا دے دے. اتنا اعلیٰ قسم دا حکیم سی تے مکے اندر داخل ہویا. ہن مکے دے چودھری تے سردار ایک پاسے بیٹھے نے آندے نے سنا وئی زماد کی حال نے تے کدھر چلے ہیں آندا میں دوائیاں دین واسطے تھے آیا کسے دا علاج کرنے واسطے آیا تے اے آندے نے دوائی دین تے چلے ہیں پر لنگدا ساڈے وچ بھی ایک بندہ ایسا ہے جدا دماغ ماس لاؤن دی پاگل ہو گیا ان دی گلاں پاگلاں والیاں کردا ہے. اج مکے دے چودھری حکیم نو ساری گل دسدے نے کہندا تہاڈا بندہ کہڑے پاسے بیٹھا ہے اشارہ میرے مصطفیٰ ول کر دے میں آؤ بیت اللہ دے سین وچ بیٹھا ہی اینو پوچھ سو اینو بیماری کی ہے دوائی دے دے شاید صحیح ہو جائے تے گلاں صحیح کرن لگ
پوے اج سماعت ٹردا ٹردا میرے محبوب دے قریب جاندا ہے آندا سونیا مینوں پتہ چلیا تانوں بھی دوائی دی لوڑ ہے آقا فرماندے نے سماعت مینوں سارا ہی پتہ چل گیا تینوں گھلن والے کون نے تے تینوں میرے وال بھیجیا کنا میں آقا فرماندے نے سماعت میرے سامنے بہ جا تینوں میں اپنی مرض دس دینا وا انج میرے محبوب دے قریب بہ جاندا ہے تے آقا اینو خطبہ پڑھ کے سناندے نے سبحان اللہ آقا خطبہ پڑھتے ہیں تے آقا پڑھتے ہیں الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل له ومن یضلل فلا ہادی له آقا اتھوں تک آندے نے تے آندا سونے ایک باری پھر پڑھ کے سنا دے اللہ اللہ آقا فرماندے نے کام بن گیا ہے تے آقا نے نا پھر اینو پڑھ کے سنایا دوسری باری پھر سنایا نا میرے محبوب نے بڑا چکنا ہو کے بہ گیا تے پہلے تے آکر کے بیٹھا چونکڑی ماری جدو دوسری بار خطبہ سنیا نا تے میرے محبوب نو آندا تیسری بار پھر سنا دے اسی دوائی لین ٹور دے گئے نا ڈاکٹر کو ایک باری پوچھیے وہ دسے گا دوجی باری دسے گا تیسری باری سانو ضرور گال کھٹے گا تینوں سمجھ نہیں آتی تو پڑھے لکھے نہیں ہے ہی نہ پڑھے دفع ہو جا میرے کلینک جو انج مندہ بول رہے اپنی کلینک جو نبی پاک نے کوئی گال نہیں کی آقا فرماندے نے اچھا تیسری بار پھر سننا آقا نے تیسری بار جو شروع کیتا نا انج چونکڑی سیدھا ہو کے بہ کے نا تیار تے اپنی نظر تھلے کر لیندا تے ادب نال میرے محبوب دے سامنے بیٹھ جاندا کیوں تیسری بار خطبہ میرے محبوب سنان لگے اینو سارا پتہ چل گیا تے آقا تیسری بار اینو جدوں خطبہ سناندے نے آقا ایتھوں تک آئے من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی له تے آقا جدو ایتھے آندے نے اے وی مگر اوویں پڑھ رہے تے آقا اگے پڑھدے نے اشہد اللہ الہ الا اللہ اے وی نبی پاک دے نال پڑھدا ہے اشہد اللہ الہ الا اللہ اگوں اگے آپ ہی پڑھدا ہے ونشہد ان محمد رسول اللہ کیوں نہ کلمہ پڑھدا اے سارے آندے میں انک لمجنون اور تو ہے ہی پاگل ہے تو ہے ہی دیوانہ ہے رب آندا سونیا انہاں دی گل دا جواب نہ دیویں میں آپ ہی کہنا والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون ایک ہی آندے نے انک لمجنون اللہ فرماندے نے ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم سونیا تسی ساری کائنات نالوں آلہ جے جی میں تہاڈا مقام اچا ہے تہاڈا اخلاق بھی سارے نالوں اچا ہے حالی بھی نہیں سمجھیا اسی نقشے نو میرے تے تیرے ولی کامل گجرا والے مولا اسماعیل نور گل چاکی کہہ دے رحمت اللہ علیہ اسماعیل گرجاکی رحمت اللہ علیہ نقشہ کتیا فرماندے نے زماد اینج بیٹھا ہے تے میرے محبوبے نو خطبہ سناندے نے تے نتیجہ کی نکلے انداز کی ہے فرماندے نے تھوڑی باتوں پامبڑ مچیا اگ لگی کھلواڑے ہے افسوس زبان نمامی کتنی ملک اجاڑے اہو زبان آوازاں کر کے
حضور کرے درباروں ایہو زبان آوازاں کر کے لیندی جے خیر حضوروں ایہو زبان فساد مچاوے سخت جدائیاں پاوے ایہو زبان نمانی ہو کر یار یار ملاوے حالی میں نہیں سمجھیا حافظ ابن کثیر کہہ دو رحمت اللہ علیہ لقمان اے دے وچ ایک رکوع ہوندا ہے وہ سارا رکوع ہی اللہ نے لقمان حکیم دیاں ساریاں گلاں نوٹ کیتیاں وہ ساڈے کئی بھرا آندے نے وہ لقمان حکیم ہے دوائیاں ویچدا سی تانوں کنے کہ دوائیاں ویچدا ایویں دا نام استعمال کر کے حکیماں نے اپنے نام چلائے نے یہ دوائیاں ویچن والا حکیم نہیں سی اصل لقمان حکیم نے گلاں دے پتر نوں ایندیاں سمجھائیاں سن اللہ نے اودیاں گلاں قرآن دیاں لڑیاں بنا کے مصطفیٰ تے نازل کیتیاں اور میرے مصطفیٰ دے اون تو پہلے دا ہے بعد وچ نہیں آیا آقا دے اون تو پہلے سی تے میرے محبوب علیہ الصلوۃ والسلام تے قرآن نازل ہویا لقمان دیاں ساریاں گلاں اللہ نے دسیاں اپنے مالک دے کول کام کردا سی چھوٹے جے قد دا سی موٹے ہونٹ سن سیاہ رنگ سیاںا بڑا دنا عقل والیاں گلاں کردا تے مالک اینو کہن لگا اے لقمان ہاں جی حضور کی گل ہے کہن لگے کہ تو انج کر اے نا گوشت بڑا اس دور وچ کوکنگ دا بڑا کام بڑا ودیا کر رہا گوشت بڑا ودیا پکاندا جویں ساڈے ہوٹلاں دے پکدے نے اعلی قسم اس طرح گوشت دے پکاندا سی بڑا ماہر سی گوشت پکان دا کہن لگے انج کر جانور ذبح کر او دے وچوں نا جڑا سب تو بہترین گوشت دا ٹکڑا ہے نا وہ لیا کے مینوں پکا کے کھوا یار اج بڑا دل کردا ہے لقمان حکیم نے بکری ذبح کیتی زبان کھچی کھچ کے انہوں پکایا تے لیا کے مالک نوں کھوا دیتی پھر کچھ دن لنگے کہن لگا لقمان اج پھر میرا دل کردا ہے گوشت کھان دے پر اے ویکھ کے پورے جسم چوں سب تو بدترین گوشت دا جڑا ٹکڑا ہے نا وہ لیا کے نہ تے مینوں پکا کے کھوا تے انہیں پھر زبان کڈی جانور ذبح کر کے تے لیا کے کھوا دیتی وہ کہن لگا میں تینوں ہے چنگی لیا ٹکڑا تے تاں زبان جے تو آکھے مندا تے تاں بھی زبان چک لے ہیں میں تیری گل نہیں سمجھیا کہن لگا مالک میں تانوں دس دینا وا اگر زبان بندے دی صحیح ہے اچھے اخلاق والا ہے اللہ نے پورے جسم وچوں زبان دے گوشت ورگا ٹکڑا رب نے بنایا ہی نہیں تے جے اگر بندے دی زبان پیڑی ہے او 3 میل دور بندہ او بھی اتھوں پرا ڈر جاندا ہے تے اے زبان اگر بندے دی غلط ہے نا تے پھر پورے جسم وچوں دے نال دا بدترین ٹکڑا کوئی نہیں نبی پاک نے فرمایا صبح دا ٹائم ہوندا ہے تے سارے جسم دے جوڑ ہاتھ باندھے نے زبان دے اگے وی تیری مہربانی سیدھی رہی تے اسی سیدھے رہاں گے قصور تیرا ہونا